ڈیرا قریشی موڑ دا روڈ ہے، تقریباً سال ٹھیک ہے تے اے پوزیشن ہے، اللہ ساڈے حال دے رام کر کے نے نہیں پر تے تے بھی خراب ہے، لیکن ای کو ڈیک اے دا کیا حال تھیا ودے، اے تو ضلع دا روڈ ہے، اے تے شہر ہے، چلو تا دیہات ہے وقت بھی